سجنو تے مترو، خیر نال وسو تے کھڑ کھڑ ہسو۔ تسیں ویکھ رہے ہو جاگ پنجابی چینل تے میں تہاڈا مزبان شبیر جی۔ انگ رنگ چج دی گل لے کے تہاڈی سیوا دے وچ حاضر ہاں۔ تے اج جیہڑی اسیں گل کرنی ہے، اوہ جیہڑے اج میاں نواز شریف ہوراں نے جیہڑی تقریر کیتی ہے مینار پاکستان، دیس پرتن تے، اوہناں نے جیہڑی گل کیتی ہے، اوہدے وچ جیہڑا اوہناں نوں جیہڑے سٹیٹ دے ٹھیکیدار نیں، اوہناں دے بارے جیہڑا اوہناں دا ورتارا سی، اوہناں تے جیہڑا اوہناں نوں غصہ سی، اوہناں دے بارے اوہناں نے بالکل چپ وٹی رکھی ہے، دڑ وٹی رکھی ہے۔ اس دے بارے اوہناں نے جیہڑا ہے اوہ کوئی گل جیہڑی ہے اوہ نہیں کیتی۔ اور اوہناں نے جیہڑی دوسری گل جیہڑی کیتی ہے، اوہناں نے ایہہ دسیا ہے کہ سیاست دے وچ اوہناں نے جیہڑا ہے اپنی جیہڑی جیون ساتھی ہے، بیگم ہے، اور اپنی ماں جیہڑی ہے اوہ کھو دتی ہے۔ تے تھوڑی اسیں بڑے ادب دے نال ایہہ عرض کراں گے، جناب، تساں نہ بیوی اپنی کھوئی ہے، نہ ماں اپنی کھوئی ہے۔ تہاڈی بیوی وی جیہڑی ہے اوہ اپنی طبعی موت جیہڑی ہے اوہ مری ہے۔ اس طرح تہاڈی ماں جیہڑی ہے اوہ وی اپنی عمر بھوگ کے تے اپنی طبعی جیہڑی موت ہے اوہ اس دے نال جیہڑا نا اس جہانوں اوہ گئیاں نیں۔ اوہ کوئی وی جیہڑا ہے غیر فطری طور تے اوہناں دی موت جیہڑی ہے اوہ نہیں ہوئی۔ جیویں کہ ذوالفقار علی بھٹو نوں جیہڑا ہے پھانسی ہوئی، بے نظیر نوں جیہڑا ہے اوہ گولی ماری گئی، اس طرح مرتضیٰ بھٹو جیہڑا ہے اس the murder کیتا گیا۔ تہاڈے نال اس طرح دا کوئی واقعہ جیہڑا ہے اوہ نہیں واپریا، لہٰذا تسیں جیہڑا ہے کم از کم جیہڑا نا سچ بولن دی جیہڑی ہے نا اوہ عادت پاؤ۔ لوک ایڈے بیوقوف تے جاہل نہیں ہیگے کہ اوہ اس جیہڑی عام جیہی گل ہے اس نوں وی نہ سمجھن۔ سو لہٰذا تہاڈی جیہڑی بیوی اور جیہڑی بیگم ہے، اوہناں دے جنازے دے وچ جیہڑا ہے تسیں شریک نہیں ہو سکے اور اوہناں نوں تسیں اپنی ہتھیں نہیں دفنا سکے۔ ایہہ معاملہ جیہڑا ہے، ایہہ ہور معاملہ ہے۔ ایتھے بے شمار لوک نیں جیہڑے کہ روزگار دے سلسلے چ باہر گئے نیں، اوہناں دے پچھوں عزیز و اقارب جیہڑے نیں، ماں پیو جیہڑے نیں، بھین بھرا جیہڑے نیں، اوہ فوت ہوندے نیں، اوہ نہیں شرکت کر سکدے اس دے واسطے۔ سو لہٰذا سیاست دے وچ جیہڑا کہ ہن تک سانوں نظر آیا ہے، تسیں کھویا کجھ نہیں ہے۔ ہاں، اگر جے اسیں حساب کریے تے تسیں پایا بہت کجھ ہے۔ سو لہٰذا جے تسیں ایہہ حساب کرنا چاہو تے ایہہ لوک جیہڑے نیں، ایہہ تیار نیں اس حساب کرن دے سلسلے دے وچ۔ دوسری گل جیہڑی اوہناں نے کیتی ہے، ایہہ گل جیہڑی ہے بڑی اہم ہے اور اک سیاسی گل ہے، اور جیہڑے ساڈے اج دے جیہڑے مسئلے نیں اوہناں دے نال جڑی ہوئی گل ہے، اور پاکستان دے جیہڑے مسائل دے جیہڑے حل نیں اوہناں وچوں اک حل دی جیہڑی گل ہے اوہ اوہناں نے کیتی ہے، اور اوہ کیتی ہے کہ جیہڑے ساڈے آنڈھ گوانڈھ دے دیش نیں اوہناں دے نال جیہڑے اپنے ساک نیں، اپنے جیہڑے رشتے نیں، اپنے جیہڑے تعلقات نیں، اوہناں نوں جیہڑا ہے اوہ بہتر بنایا جائے۔ اسیں سمجھدے ہاں کہ ایہہ بڑی دانائی والی گل ہے، بڑی عقل والی گل ہے اور اس دی لوڑ ہے۔ پاکستان دے جیہڑے کامریڈ نیں، ترقی پسند نیں، اوہ پہلے دن توں ہی اس گل دی منگ کر رہے نیں کہ سانوں اپنے جیہڑے گوانڈھی دیش نیں اوہناں دے نال جیہڑا ہے چنگے ساک بنا کے جیہڑا ہے اوہ رہنا چاہیدا ہے۔ ایہہ اک اصول دی گل ہے، بھاویں تسیں اک فرد ہی ہووو، تسیں اپنے گوانڈھی دے نال جیہڑا ہے، جتھے تسیں رہ رہے ہو، اگر تہاڈے تعلقات ٹھیک نہیں تے تسیں چین دی نیند جیہڑی ہے سکھ دے نال تسیں نہیں سوں سکدے۔ سو لہٰذا اسے طرح دیش جیہڑے نیں، اگر اوہناں دے گوانڈھیاں دے نال تعلقات صحیح نہیں تے فیر اوہ وی جیہڑا ہے امن چین دے نال جیہڑا ہے اوہ نہیں رہ سکدے۔ سو اج اسیں جس پڑاء دے اتے پہنچے ہاں، ساڈی جیہڑی معاشی حالت ہوئی پئی ہے، اوہدے وچ ایہہ ہور وی ضروری ہو گیا ہے کہ اسیں گوانڈھی دیشاں دے نال اپنے جیہڑے ساک نیں، اوہ بہتر توں بہتر جیہڑے نیں، اوہ بنائیے۔ کیونکہ ساک بنان دا جیہڑا مطلب ہے، اوہدے نال اک تے جیہڑے نا اسیں اپنے جیہڑے دفاعی اخراجات نیں، اس نوں جیہڑا ہے اوہ گھٹ کر سکنے ہاں، اور ایہہ دفاعی اخراجات جیہڑے نیں، ایہہ ساڈے ملک نوں کھائی جا رہے نیں، دوناں ملکاں نوں وی، انڈیا نوں وی اور پاکستان نوں وی جیہڑا ہے اوہ کھائی جا رہے نیں۔ تسیں اس گل نوں اگر سمجھنا ہووے تاں تسیں بنگلہ دیش دی مثال سامنے رکھو۔ اوہناں دے دفاعی اخراجات جیہڑے نیں اوہ بہت گھٹ نیں، جیہڑے کہ بالکل جیہڑے ضروری نیں، لوڑی دے جیہڑے اخراجات نیں اوہی نیں، جس دی وجہ توں اوہ جیہڑا ہے اوہ ترقی کر رہے نیں۔ اوہ پیسہ جیہڑا ہے اپنی جیہڑی عوام ہے اوہناں دی بھلیائی دے اتے جیہڑا ہے اوہ لا رہے نیں۔ سو لہٰذا ایہہ جیہڑے چنگے ساک نہ ہون دا جیہڑا نقصان ہے، ایہہ انڈیا نوں وی ہے، لیکن انڈیا جیہڑا ہے، چلو اوہدا معاملہ ہیگا کہ اوہ معاشی طور تے جیہڑا ہے اوہ بہت ترقی کر رہیا ہے، لیکن ایس چنگے ساگ دی لوڑ اوہناں نوں وی ہے، لیکن اوہناں توں زیادہ جیہڑی لوڑ ہے اوہ سانوں ہے۔ ایس گل دی جیہڑی نا اسیں ایہناں نوں تھاپڑا دینے آں اور ایہناں دی ایس گل دے وچ جیہڑی نا اسیں ہاں ملانے آں کہ ایہہ معاملہ جیہڑا نا ہونا چاہیدا۔ اچھا، ایہہ صرف دفاعی اخراجات تک دا معاملہ نہیں ہے۔ ایہہ جس ویلے چنگے تعلقات ہون گے تے فیر ایتھے راہداریاں وی کھلن گیاں۔ انڈیا نوں جیہڑا اپنا مال ہے اوہ سینٹرل ایشیا تک اپڑان لئی جیہڑا ہے اوہ جیہڑے راہ ملن گے، اوہدے نال اوہناں دیاں شیواں جیہڑیاں نیں، اوہناں دے اتے جیہڑے اخراجات نیں اوہ گھٹ ہون گے تے جیہڑا ساڈا دیش ہے اوس نوں ایس دی جیہڑی ہے اوہ راہداری ملے گی، جیہدے نال جیہڑا نا سانوں اپنی جیہڑی ایتھے اکنامک پالیسیاں نیں اوہناں نوں کامیاب بنان لئی جیہڑا ہے اوہ سہائتا ملے گی، اوہ مدد جیہڑی ہے اوہ ملے گی۔ ایسے طرح لوکاں دے آن جان دے نال وی جیہڑی ہے اوہ ٹریڈ جیہڑی ہے اوہ ودھے گی۔ لیکن ایس دے نال نال اگر ایہہ بارڈر جیہڑا ہے ایہہ کھلدا ہے اور اوہ انڈیا دیاں شیواں ایتھے آندیاں نیں، پاکستان دیاں شیواں اوتھے جاندیاں نیں، تے ایس دے نال نال جیہڑی مہنگائی ہے اوس دے وچ وی جیہڑا ہے اوہ کمی آئے گی۔ سو لہٰذا ایس سارے عمل دا جیہڑا فائدہ ہے اوہ چھڑا پاکستانی سٹیٹ نوں نہیں ہے، اوہ جیہڑی کہ دوناں دیشاں دی جیہڑی عوام ہے اوہناں نوں وی ایس دا جیہڑا فائدہ ہے اوہ ہوئے گا۔ لہٰذا اسیں عوام نوں ایس پروگرام دے راہیں ایہہ دسنا چاہنے ہاں کہ اج جیہڑی مہنگائی دی چکی دے وچ تسیں پسے پئے ہو اور جیہڑے تسیں ہوکے ہاواں لے رہے ہو اور ایہہ بجلی دے بل ہتھاں دے وچ پھڑ کے تسیں جیہڑا ہے اوہ بندے بندے نوں جیہڑا ہے وکھا رہے ہو اور رونا رو رہے ہو، اوہدے وچ ساڈے جیہڑے بہت سارے جیہڑے مسئلے نیں، اوہناں دے وچ اک جیہڑا وڈا مسئلہ ہے ایس دا جیہڑا سبب ہے، جیہڑا تہاڈے ہتھ دے وچ بل ہے، اوہ ایہہ وے کہ اسیں اپنے گوانڈھی دیشاں دے نال جیہڑا، اچیچ کر کے اسیں انڈیا دے نال جیہڑا ہے نا اپنے تعلقات جیہڑے نیں اوہ ٹھیک نہیں رکھے۔ اسیں انڈیا نوں اپنا کوئی اصلی دشمن جیہڑا ہے اوہ سمجھنے ہاں۔ سانوں ایس سوچ نوں جیہڑا ہے اوہ بدلنا پوے گا۔ ساڈا کوئی وی جیہڑا ہے ازلی دشمن جیہڑا ہے اوہ نہیں ہے۔ سانوں اپنے ایس ورتارے دے وچ جیہڑا ہے اوہ تبدیلی لیان دی لوڑ ہے۔ پوری دنیا جیہڑی ہے اوہ مل جل کے امن دے نال جیہڑی ہے اوہ رہ رہی ہے۔ اسیں وی صدیاں توں مل جل کے جیہڑا ہے ایتھے رہے ہاں اور آئندہ وی اسیں جے رہنا ہے تے امن دے نال رہنا ہے تے اور اوہ مل جل کے ہی اسیں جیہڑا ہے اوہ رہ سکنے ہاں۔ ہور کوئی راہ جیہڑی ہے اوہ ہے ہی نہیں۔ ہور کوئی راہ ہوندی تے ضرور ہن تک جیہڑی ہے اوہ اختیار جیہڑی ہے اوہ کر لئی جاندی۔ ایہہ گل جیہڑی ہے اپنے پلے بنھ لو۔ سو لہٰذا جتھے انڈیا دشمنی دی گل آندی ہے، اوتھے تہاڈے ہوکے ہاواں دے وچ، تہاڈیاں مصیبتاں دے وچ اضافے دی گل آندی ہے۔ سو لہٰذا ایس گل نوں سمجھو، عقل نوں ہتھ مارو۔ ایہہ جدوں وی ایہہ گوانڈھی دیشاں دے نال ایہہ مخالفت دی گل ہووے، ویر دی گل ہووے، تے اوس دی نندیا کرو، اوس نوں روکو اور ایہہ جیہڑی دوستانہ جیہڑا ماحول ہے، اوس نوں پیدا کرن لئی جیہڑا ہے اپنے لیڈراں دے اتے جیہڑا ہے اوہ زور دیو۔ اسیں ایہہ سمجھنے ہاں کہ میاں نواز شریف نے جیہڑی گل مینار پاکستان کیتی ہے، اوہدے وچوں اک ایہی اوہناں نے چج دی گل جیہڑی ہے اوہ کیتی ہے اور ایہہ چج دی گل جیہڑی ہے، ایس دا ساڈی معیشت دے نال جیہڑا ہے اوہ تعلق ہے اور معیشت دے نال اگر معیشت بہتر ہوندی ہے تاں پاکستان جیہڑا ہے اوہ تگڑا ہوئے گا۔ جدوں پاکستان تگڑا ہوئے گا تاں پاکستان دی عوام جیہڑی ہے اوہ جیہڑی ہے نا اوہ خوشحال ہوئے گی۔ سو ساڈی خوشحالی لئی، پاکستان دی تگڑائی لئی، معیشت دی بہتری لئی اسیں جیہڑا ہے اوہناں دے ایس بیان دے جیہڑا نا بالکل نال ہاں اور ایہہ منگ کرنے ہاں کہ ایس تے زیادہ زور دتا جاوے اور اچیچ کر کے عوام نوں کہنے ہاں کہ جیہڑا وی تہاڈے کول ووٹ منگن آوے، اوس دے اگے جیہڑا ہے ایہہ منگ جیہڑی ہے رکھو کہ ایہہ معاملہ جیہڑا ہے اپنے جیوں ہی تہانوں موقع ملے، ایس نوں جیہڑا ہے اوہ حل کرو تاکہ ساڈیاں حیاتیاں دے وچ جیہڑا ہے اوہ سوکھ جیہڑی ہے اوہ آوے۔ اگلے ستوارے فیر تہاڈی سیوا دے وچ حاضر ہوواں گے نویں چج دی گل لے کے۔ اوس ویلے لئی سانوں دیو آگیا تے جان توں پہلاں تہاڈے اگے بینتی ہے کہ جاگ پنجابی چینل نوں سبسکرائب کرو، ایس نوں لائک کرو اور ایس نوں جیہڑا ہے ایس تے ٹپنی دیو، رائے دیو، کمنٹ کرو اور گھنٹی دا جیہڑا بٹن ہے اوہ ضرور دباؤ۔ کل دا بھلا تے کل دی خیر۔